جنے وی لوک ایہہ پروگرام دیکھن والے نیں، سب توں پہلے تاں اوہناں نوں بڑی بڑی جیہڑی ہے نا اوہ مبارک ہووے، کیونکہ خوشخبری ہے اور خبر وی بڑی خوش آئند ہے، کیونکہ پاکستان دا جیہڑا جادو ہے اوہ سر چڑھ کے بولدا پیا ہے۔ کیوں؟ کیونکہ پاکستان دی بہترین سفارتکاری جیہڑی ہے اوہدا جادو چل گیا۔ پاکستان دنیا بھر دے وچ امن دا پیامبر بن کے سامنے آ گیا ہے اور پاکستان دی اعلیٰ سیاسی اور عسکری قیادت دی کوششاں نے مڈل ایسٹ دے وچ جیہڑے جنگ دے بادل چھائے ہوئے سی، اوہناں نوں پراں پراں کر دتا ہے، جس توں بعد ہن ہر پاسے امن دی جیہڑی امید ہے اوہ جاگ اٹھی ہے۔ پاکستان نے خاموشی نال لیکن انتہائی مؤثر سفارتکاری دے ذریعے جیہڑا میدان ہے نا اوہ مار لیا۔ پاکستان دی اعلیٰ قیادت، وزیراعظم شہباز شریف اور فیلڈ مارشل عاصم منیر نے مشرق وسطیٰ نوں اک بہت وڈی تباہی توں بچا لیا۔ بالکل تباہی دے دہانے تے سی، اوتھوں پیر پچھاں کھچوا لئے نیں۔ دنیا اس وقت بڑی حیران پریشان ہے کہ بھئی ایہہ ہویا کی ویسے۔ دنیا اس وقت حیران رہ گئی ہے جدوں امریکی صدر ڈونلڈ ٹرمپ اور ایران نے پاکستان دی درخواست جیہڑی ہے قبول کردے ہوئے 2 ہفتیاں واسطے جنگ بندی دا اعلان کر دتا۔ ایہہ کم جیہڑا ہے نا، تسی جیہڑا سندے پئے نا، اینا سوکھا نہیں سی۔ کوئی 40 دن توں اتے the time ہو گیا اس جنگ نوں لگے ہوئے، ٹھیک ہے؟ اور ایہہ اعلان جیہڑا ہیگا، ایہہ کوئی معمولی گل نہیں ہیگی، ایہہ خبر معمولی نہیں ہیگی۔ پاکستان واسطے بہت بڑی کامیابی وی ہے اور خوشخبری وی ہے۔ اور نالو نال ایہہ وی دسیے کہ اسلام آباد دے وچ مذاکرات دے اتے وی رضامندی ظاہر کیتی گئی ہے۔ اوہناں نے کہیا، ٹھیک ہے جی، اسی آنے آں اسلام آباد۔ وزیراعظم دی انتھک جیہڑی محنت ہے نا، اوہ رنگ لے کے آئی ہے۔ اور آرمی چیف دا کلیدی کردار جیہڑا اوہ اس کامیابی دے وچ نہایت اہم ہے۔ اک ایسے وقت دے وچ جدوں امریکہ اور ایران بالکل مد مقابل آمنے سامنے آئے ہوئے ہے، اوہ کہندا ہے میں تیری ایسی تیسی کر دینی ہے، دوجا کہندا میں تیری ایسی تیسی کر دینی ہے۔ اوہ کہندا توں کون ہننا ایں، اوہ کہندا توں کون ہننا ایں۔ جدوں بالکل آمنے سامنے آ گئے سی اور تباہی دا خطرہ بالکل سر دے اتے پہنچ گیا سی، پاکستان نے اک بہترین ثالث دا جیہڑا حق ہے نا، اوہ ادا کر دتا۔ اور جیویں نا اوہ کہندے نا کہ جیویں اپنے خاندان دے وچ وی یا محلے دے وچ وی کوئی وی معاملہ جدوں وگڑ جاندا ہے نا، تے بندہ کسے سیانے نوں بلاندا ہے کہ یار، ایہہ عقل دانا والا بندہ ہیگا اے اور اس عقل دانا والے بندے کولوں کوئی فیصلہ کراؤ، تے اوہ فیر عقل دانا والا بندہ اپنی عقل مندی یوز کردے ہوئے، اپنی دانائی یوز کردے ہوئے، اپنی حکمت یوز کردے ہوئے فیر اوہ فیصلہ سناندا ہے اور دونوں فریقاں نوں اوہ مننا پیندا ہے۔ ایہہ اوہی گل ہوئی ہے کہ پوری دنیا وچ جیہڑا نا اوہ پاکستان اک دانائی والا اور اک حکمت والا ملک ثابت ہویا۔ شہباز شریف نے امریکی صدر ڈونلڈ ٹرمپ نوں قائل کیتا کہ جنگ کسے وی مسئلے دا حل نہیں ہے، جیہدے اتے امریکی صدر نے ایران دے اتے جیہڑا نا اوہ طے شدہ جیہڑے حملے سی کہ بھئی میں کرنے آ، اوہ فوری طور دے اتے مؤخر کرن دا حکم دے دتا۔ اچھا، پہلی گل ایہہ ہے کہ ایہہ خبر آپدے آپ دے وچ وی اک بہت وڈی خبر ہے۔ ڈونلڈ ٹرمپ ورگے بندے نوں اپنی گل دے اتے متفق کرنا اور اس گل تے مناؤنا، ایہہ اپنے آپ دے وچ بہت وڈا ٹاسک ہے۔ دوسرا ٹاسک فیر جی مشرق وسطیٰ جیہڑی جنگ لگی ہوئی ہے، اوہ بند کرانا، کیونکہ ڈونلڈ ٹرمپ جیہڑا نا اوہ انتہائی اک، جیہنوں کہندے نا، سٹبرن آدمی ہے، ضدی ہے۔ اوہ اپنی گل تے جیہڑا مونہوں کڈھ دیندا ہے، اوہ کر کے ہی ہٹدا ہے۔ لیکن وزیراعظم شہباز شریف نے ڈونلڈ ٹرمپ نوں وی منا لیا اور اوہنے آخر ایہہ من وی لیا۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دا جیہڑا وڈا بیان ہے، اوہ سامنے آیا ہے، جیہدے وچ جناب والا اوہناں نے واضح طور تے آکھیا کہ ایران دے خلاف فی الحال جیہڑا آپریشن ہیگا، اوہ اسی روک دتا ہے اور 2 ہفتے تک مکمل طور تے امن شانتی ڈاٹ کام رہے گا۔ تاہم اس دے واسطے جیہڑا نا اوہ جیہڑیاں شرطاں ہیگیاں، دونوں پاسے چلدیاں پئیاں سی۔ اک اہم شرط رکھی گئی۔ اوہ کی شرط ہے؟ کیونکہ بڑی ضروری ہے نا، کیونکہ اوہدے تے کر کے سارے ملکاں دا جیہڑا نا اوہ آسا پاسا ہی وگڑیا پیا۔ آبنائے ہرمز۔ شرط رکھی گئی ہے کہ ایران جیہڑا ہے اوہ آبنائے ہرمز نوں مکمل طور دے اتے محفوظ طریقے نال اوہنوں کھول دیوے، ٹھیک ہے؟ اور ایران نے اس شرط دے اتے فوری طور تے رضامندی وی ظاہر کیتی ہے، جس توں بعد جیہڑا ایہہ تجارتی راہ ہے، جیہدے کر کے رولے بڑے پئے ہوئے سی، اوہ بالکل صاف ہو گیا۔ جیہڑی گرد اوتھے چھائی ہوئی سی، اوہ ساری ہٹ گئی ہے۔ ٹرمپ نے آپدے حالیہ پیغام دے وچ جیہڑا نا اوہ اک وڈی تبدیلی ہے، اوہ ایہہ کیتی ہے کہ اوہناں نے the country of Iran دے متبادل دے طور تے اسلامی جمہوریہ ایران دا ناں استعمال کیتا ہے۔ پاکستان دی تجویز دے اتے عمل کردے ہوئے ایران نے 10 نکات دے اتے مشتمل اک تجویز پیش کیتی سی، جیہنوں ٹرمپ نے جیہڑا نا مذاکرات دی بنیاد دے اتے قابل عمل تسلیم کر لیا۔ ہن امریکہ اور ایران دے درمیان زیادہ تر جیہڑا متنازعہ نکات دے اتے جیہڑا اتفاق اوہ ہو چکیا ہے اور صرف اور صرف اک جیہڑی مہر ہوندی ہے نا، حتمی مہر جیہڑی ہیگی ہے، اوہ لگنا باقی ہے۔ اچھا، وائٹ ہاؤس دی طرفوں وی اک بڑا اہم دعویٰ سامنے آیا ہے، جتھے ترجمان کیرولین لیوٹ نے دسیا ہے کہ امریکہ نے 38 دناں دے دوران جنے وی فوجی اہداف ہیگے سی، اوہ سارے دے سارے حاصل کر لئے۔ مطلب کہ پچھے کجھ رہ نہیں گیا ویسے، جنے وی ساڈے ٹارگٹ سی، جو جو اسیں کجھ ٹارگٹ کرنا سی، اوہ اسیں مکمل طور تے حاصل کر رہے آں۔ صدر ٹرمپ نے پہلے ہی دن واضح کر دتا سی کہ آپریشن ایپک فیوری 4 توں لے کے 6 ہفتے تک مسلسل جاری رہے گا۔ دوجے پاسے کی ہے؟ دوجے پاسے ایہہ ہے کہ ایران نے وی پاکستان دی 2 ہفتے دی جنگ بندی دی تجویز نوں باقاعدہ طور تے قبول کر لیا اور ایران دے نویں سپریم لیڈر نے ایہدی منظوری وی دے دتی ہے۔ ایران دی سپریم نیشنل سیکیورٹی کونسل نے معاہدے دی توثیق کردے ہوئے آبنائے ہرمز نوں کھولن دا باضابطہ طور تے اعلان کر دتا ہے، تاکہ خطے دے وچ جیہڑی ایہہ خون ریزی ہے نا، ایہدا خاتمہ ہو سکے۔ ایران دے وزیر خارجہ عباس عراقچی دا رویہ انتہائی ڈپلومیٹک ہوندا ہے اور اوہ ہمیشہ اک ڈپلومیسی نوں فالو کردے ہے۔ اوہناں نے وی آپدے بیان دے وچ اس پیش رفت دی تصدیق کیتی ہے اور آکھیا کہ آئندہ جیہڑے 2 ہفتے نیں، اوہناں دے دوران آبنائے ہرمز جیہڑی ہے، اوہ مکمل طور تے محفوظ گزرگاہ بن جائے گی اور بالکل ممکن ہوئے گی۔ اوہناں نے واضح کیتا ہے کہ اس حوالے نال ایرانی مسلح افواج نال مکمل ہم آہنگی وی کر لئی ہے اور سارے تکنیکی حدود دا خاص خیال وی رکھیا جائے گا۔ عباس عراقچی دا ایہہ کہنا ہے کہ پاکستان دی درخواست برادرانہ سی اور ایہہ بڑی وڈی گل ہے، جنہوں ایران نے بھرپور حمایت نال جیہڑا نا اوہ تسلیم کیتا ہے اور اوہنوں اہمیت وی دتی ہے۔ اوہناں نے ٹرمپ دی 15 نکات دے اتے مشتمل تجویز اور ایران دی 10 نکاتی تجویز نوں مذاکرات واسطے بہترین جیہڑی بنیاد ہے نا، اوہ قرار دتا ہے۔ ایرانی وزیر خارجہ نے ایہہ چیز وی واضح کیتی ہے کہ اگر ایران دے اتے حملے روک دتے جاندے ہے تے اوہناں دی افواج وی آپدیاں دفاعی کارروائیاں معطل کر دین گیاں۔ اوہناں نے وزیر اعظم شہباز شریف اور فیلڈ مارشل عاصم منیر دی کوششاں نوں دل نال تسلیم کیتا اور دلوں تعریف کیتی ہے۔ ہن وفاقی دارالحکومت اسلام آباد عالمی توجہ دا مرکز وی بن چکیا ہے، کیونکہ 10 اپریل، 10 اپریل نوٹ کر لو، کیونکہ 10 اپریل دی تاریخ مذاکرات واسطے طے ہو گئی ہے۔ وزیر اعظم شہباز شریف نے امریکہ اور ایران دے وفود نوں اسلام آباد آن دی دعوت کیتی ہے کہ بھئی آؤ بھئی، ایتھے بہو اور آ کے گل بات کرو۔ اور ایتھے اسلام آباد دے وچ دونوں ممالک دے وفود جیہڑے ہے، اوہ آمنے سامنے بہہ کے اک دوجے نال گل بات کرن گے اور کوئی حتمی جیہڑا معاہدہ ہے، اوہدے اتے جیہڑا نا اوہ گل بات ہوئے گی۔ وزیر اعظم نے وی آپدے سوشل میڈیا دے اتے پوری دنیا نوں آگاہ کیتا ہے کہ ایہہ جنگ بندی صرف ایران تک محدود نہیں ہے۔ اچھا، پوائنٹ ٹو بی نوٹڈ، جیہڑیاں گلاں سوشل میڈیا تے بہت گردش کردیاں پئیاں سی کہ شاید اسرائیل جیہڑا ہے اوہ لبنان دے اتے تابڑ توڑ حملے کردا پیا ہے، ایہہ تاں معاہدے نوں سبوٹاژ کرن دے مترادف ہے، لیکن نہیں، ایداں نہیں ہیگا۔ اسیں کوئی وی کم کردے ہاں تے اسیں کوئی وچ وچالے جا کے چھڈ نہیں دئیدا اوہنوں۔ کم اسیں پاکستانی جدوں وی کوئی وی کم کردے آ تے مکمل کردے آ، ٹھیک ہے۔ اور صرف ایران تک محدود نہیں ایہہ معاملہ ہیگا، بلکہ پاکستان نے ایہہ وی چیز آکھی ہے کہ جے لبنان اور دیگر جیہڑے متاثرہ علاقے نیں، اوہناں وچ وی فوری طور تے اتے عمل کیتا جاوے، اس جنگ بندی نوں نافذ العمل کرایا جاوے۔ ایہہ پاکستان واسطے اک تاریخی لمحہ ہے اور ایہدی سرزمین دے اتے عالمی طاقتاں امن دا معاہدہ کرن گیاں۔ میں تہانوں اک چیز ایتھے واضح کر دیواں کہ میرے الفاظ دے وچ اینی جیہڑی صفائی آ گئی ہے اور دلوں جیہڑے الفاظ نکلدے پئے آ، اوہ جیہڑا جذبہ ہے، اوہدی اک وجہ ہیگی ہے کہ پاکستان دا اوہ ناں، جتھے پاکستان دا نام آندا سی تے گرین پاسپورٹ لے کے بندے نوں سائیڈ تے کر کے پہلے اوہنوں پھرولدے سی پورا، ٹھیک ہے، پورا چیک کردے سی دوربیناں لا کے اوہنوں، اور پاکستان دے سٹیٹ نوں جیہڑا نا اوہ دہشت گرد سٹیٹ کر کے ٹارگٹ کیتا جاندا سی۔ اس طرح دے حالات دے وچ پوری دنیا دے وچ اک ایسی جنگ بندی کرانا اور ایہدے وچ کلیدی کردار ادا کرنا، ایہہ اپنے آپ دے وچ اک بہت وڈی خبر ہے۔ اور بحیثیت پاکستانی ایہہ گل کوٹ کردے ہوئے مینوں بڑی خوشی ہوندی پئی ہے کہ ساڈے بارے جیہڑیاں گلاں ہوندیاں سی، اج اوہ ہر گلاں جیہڑیاں نیں نا، اوہ جیہڑے منہ نیں اوہ بند کر دتے گئے نیں۔ اوہ خاص کر کے بھارت دے منہ دے اتے تاں ایدھر وی چپیڑاں پے رہیاں نیں، ایدھر وی چپیڑاں پے رہیاں نیں۔ دوسرے پاسے کوئی وکرانت مشرا صاحب نیں، اوہناں نے دورہ رکھیا ہویا اپنا جان دا۔ مینوں لگدا کہ جہاز راہ دے وچوں ہی واپس موڑ لیا کہ نہ بھائی، کم پے گیا ایتھے، ایتھوں اگے نہیں آپاں جا سکدے ہیگے۔ سو بھارت دی جیہڑی ذلالت ہے اوہ وی کیتی، اوہدے وچ وی پاکستان سرخرو ہویا اور وزیر اعظم شہباز شریف دی قیادت دے وچ اور فیلڈ مارشل سید عاصم منیر دی قیادت دے وچ پاکستان اج پوری دنیا دے وچ چمکدا دمکدا ہویا ستارہ بن کے ابھردا پیا ہے۔ اج تسیں کتے وی کوئی وی چینل لا کے ویکھ لو تے وڈے حرفاں دے وچ پاکستان دا ناں لکھیا گیا ہے۔ وزیر اعظم نے دونوں ملکاں دی قیادت دا جیہڑا نا اوہ شکریہ وی ادا کیتا ہے اور امید وی ظاہر کیتی ہے کہ اسلام آباد مذاکرات جیہڑے نیں اوہ پائیدار امن دے حصول دے وچ مکمل طور تے کامیاب ہون گے اور دشمنی ایہہ دوستی وچ بدل جائے گی۔ ٹھیک ہے، اک دوجے نوں جپھیاں پا لو، کیونکہ لڑائی جھگڑے چ کجھ نہیں پیا ہیگا۔ 2 ہفتیاں دی جنگ بندی دے اعلان توں بعد دنیا بھر دے ممالک وی بڑے خوش نیں اس چیز دے اتے۔ دنیا بھر دے ممالک نے اس پیش رفت دا خیر مقدم جیہڑا نا اوہ کیتا ہے اور مسلسل کیتا جا رہیا ہے۔ اقوام متحدہ دے سیکرٹری جنرل نے جنگ بندی دا خیر مقدم کردے ہوئے تمام فریقاں دے اتے زور دتا ہے کہ اوہ اس معاہدے نوں مکمل طور تے ایہدے پابند ہون، ایہدی پابندی کرن، تاکہ خطے دے وچ پائیدار امن دی جیہڑی راہ ہے نا، اوہ ہموار ہو سکے۔ اچھا، آسٹریلیا وی ہیگا ایہدے وچ، ملائیشیا وی ہیگا، جاپان وی ہیگا، مصر، عراق، نیوزی لینڈ سمیت متعدد ممالک نے اس جنگ بندی نوں پازیٹو جیہڑا نا اوہ قرار دتا ہے اور مثبت پیش رفت قرار دتا ہے اور زور وی دتا ہے۔ انہاں نے زور وی دتا ہے کہ تمام فریقین کشیدگی نوں جیہڑا نا اوہ اوہدے وچ کمی واسطے سنجیدہ طور تے اقدامات وی کرن۔ مصر دی جیہڑی وزارت خارجہ ہے، اوہنے آکھیا کہ جنگ بندی مذاکرات اور سفارتکاری واسطے اک اہم موقع وی ہیگا، جیہدے توں فائدہ چکنا بہت ضروری ہے۔ آسٹریلیا اور نیوزی لینڈ نے وی مکمل طور تے امید دا جیہڑا نا اظہار کیتا اور ظاہر کیتی ہے امید، اور اقدام خطے واسطے انتہائی لمے لانگ ٹرم پیریڈ واسطے استحکام دا باعث وی بنے گا۔ تاہم انہاں نے خبردار وی کیتا ہے، مستقل امن واسطے مزید کوششاں درکار ہیگیاں نیں، کیونکہ معاملہ کتے وی بگڑ سکدا ہے۔ اس وڈی سفارتی کامیابی توں بعد سوشل میڈیا دے اتے وی بہت وڈی ہنیری طوفان آندھی چلدی پئی ہے اور وزیر اعظم شہباز شریف دا بہت وڈا جیہڑا بیان ہیگا، اوہ ٹاپ ٹرینڈ بن چکیا ہے۔ صرف کچھ ہی گھنٹیاں دے اندر اندر وزیر اعظم دے ٹویٹ نوں تقریباً 1 کروڑ توں زیادہ لوکاں نے دیکھیا اور عالمی میڈیا دے وچ پاکستان دی اس کوشش نوں سراہیا ہے اور اس کوشش دی بازگشت جیہڑی اوہ سنائی دیندی پئی ہے۔ پاکستان دا نام دنیا بھر دے وچ روشن ہویا اور وزیر اعظم نے اس موقع دے اتے فریقین دے نال انتہائی دانشمندی اور تحمل دا مظاہرہ کیتا ہے۔ پاکستان ہمیشہ توں، ایہہ گل ہن سمجھ آ گئی ویسے میرے خیال چ سنن آلے، اوہ جیہڑے میرے پاکستانی نیں انہاں نوں اور جیہڑے ساڈے مخالف دشمن بیٹھے نیں، سمجھ آ گیا کہ ڈی جی I S P R کیوں کہندے سی کہ ہم امن چاہتے ہیں، ہم امن چاہتے ہیں۔ ایہی گل ہے۔ ہن اس توں ودھ کے کوئی ثبوت نہیں دتا جاندا۔ پاکستان ہمیشہ امن دا گہوارہ ہے۔ پاکستان کدی وی لڑائی دے وچ پہل کردا ہی نہیں ہیگا۔ پاکستان پہلے ہمیشہ کہندا ہے کہ کوئی نہیں یار، ہجے وی ذرا ٹھنڈ رکھ۔ ہن ثابت ہو گیا کہ پاکستان ہمیشہ توں امن دا داعی رہیا ہے اور امن دا محافظ ہے، اور اس واری اوہنے عملی طور تے مزید ثابت کیتی ہے ایہہ چیز کہ اوہ خطے دے وچ استحکام لیاؤن واسطے بھرپور صلاحیت رکھدا ہے، کیونکہ صلاحیت آندی ایتھوں دماغ توں، ٹھیک ہے۔ سفارتکاری نوں موقع دین واسطے ایران دے اتے حملے دی ڈیڈ لائن دے وچ توسیع۔ اوہی گل ہے بھائی، ایہہ معمولی نہیں، ایہہ بہت وڈا معجزہ ہے۔ نہیں مندے پئے سی دونوں۔ ایہہ بڑا جیہڑا نا اوہ لک تک زور لایا اپنا، ایڑی چوٹی دا جیہنوں زور کہندے نا، اوہ لایا زور، ٹھیک ہے، جیہنے، اس زور نے لکھاں جاناں نوں ممکنہ تباہی توں بچا لیا۔ صدر ٹرمپ نے آپدے تازہ بیان دے وچ اس عزم دا وی اعادہ کیتا ہے کہ ایران دے نال طویل المدتی امن معاہدے دی طرف اسیں ودھدے پئے ہاں۔ اوہ ہن ٹرمپ وی من گیا ہے ویسے، اوہ اللہ کرے کہ اپنی اس گل تے قائم رہے۔ اوہنے آکھ دتا کہ بھائی اسیں چاہنے ہاں کہ ذرا لانگ ٹائم پیریڈ واسطے جیہڑا نا امن ہووے۔ انہاں دے مطابق ایہہ انہاں واسطے اک اعزاز دی گل ہے کہ اوہ مشرق وسطیٰ دے ممالک دی نمائندگی کردے ہوئے اس دیرینہ اور پیچیدہ مسئلے دے حل دے بڑے قریب پہنچ چکے ہے۔ ہن ایہہ جنگ بندی دو طرفہ ہوئے گی، جیہدے وچ کسے وی فریق نوں کوئی وی نقصان نہیں پہنچے گا۔ ایہدے وچ ایہہ بڑی خاص گل ہیگی آ، کیونکہ دنیا ایہہ سمجھدی پئی سی، امریکہ ایہہ سمجھدا پیا سی کہ بھائی میری مان لو، میں آپ کی نہیں مانوں گا، جو چلے گا صرف میرا آرڈر چلے گا، میں کسی کا حکم نہیں مانتا۔ ایران نے کہا، بھائی ایسا تو ہم چلنے نہیں دیں گے، اگر تم اپنی منوانا چاہتے ہو تو پھر ہماری بھی ماننا پڑے گی، ٹھیک ہے۔ فیر پاکستان نے جیہڑا نا اوہ کلیدی کردار ادا کردے ہوئے آکھیا کہ چل تھوڑی توں آپدی منا لا، تھوڑی توں آپدی منا لا، تھوڑی اسیں آپدی منا لئیے۔ سمجھ گئے نا؟ فیر پاکستان دا جیہڑا وقار ہے نا، اج پوری دنیا دے وچ بلند ہو چکیا ہے اور اسلام آباد ہن بین الاقوامی مذاکرات دا مرکز بن گیا ہے۔ 10 اپریل 2026 دی تاریخ، تاریخ دی کتاباں دے وچ ایہہ سنہری چھڈ دیو تسیں، میں کہنی ہاں کہ سونے دیاں تاراں دے نال ایہہ تاریخ لکھی جانی چاہیدی ہے۔ اس 10 اپریل نوں سونے دی تار نال لکھو، تاریخ داناں نوں میں کہنی ہاں، کیونکہ اس دن پائیدار امن دی بنیاد رکھی جائے گی۔ پاکستان دی مثبت سفارتکاری نے آپدا جیہڑا لوہا ہیگا ہے نا، اوہ لوہا منا لیا۔ ہن خطے نوں صرف خوشخبریاں، خوشخبریاں اور خوشخبریاں ہی سنن نوں ملن گیاں۔ مجموعی طور تے دیکھیا جاوے تاں پاکستان دی ایہہ جیہڑی کوشش ہے، ایہہ عظیم اور تاریخ ساز وی ہے۔ جنگ بندی دا ایہہ معاہدہ کروانا، اوہی میں بار بار گل رپیٹ کردی ہاں، کوئی ایویں شیویں تاں گل نہیں ہیگی سی نا، لیکن شہباز شریف اور فیلڈ مارشل عاصم منیر نے مل کے ناممکن نوں ممکن کر دکھایا۔ عالمی برادری اس وقت پاکستان دی معترف ہیگی آ اور امریکہ اور ایران دے درمیان پاکستان نے اک مضبوط برج دا کردار ادا کیتا ہے۔ اسلام آباد دے وچ غیر ملکی وفود دے استقبال واسطے تیاریاں شروع کر دتیاں نیں۔ ہن آن والے دناں چ مزید ڈویلپمنٹ ہوئے گی اور پوری قوم جیہڑی ہے اس وقت فخر محسوس کردی پئی ہے۔ میں صبح اٹھدے ہی ویسے جدوں ایہہ خبر ایہہ آئی ہے تے بہت ساریاں ویڈیوز، پاکستانی شہری جیہڑے نیں اوہ وی ویڈیوز اپلوڈ کردے پئے نیں اور بڑے خوش نیں کہ پاکستان دا جیہڑا نام ہے پوری دنیا دے وچ روشن ہوندا پیا۔ امن دی شمع جل چکی ہے اور خون ریزی دا ایہہ سیاہ باب ہن ہمیشہ واسطے بند ہو جانا چاہیدا ہے۔ پاکستان نے ثابت کر دتا ہے کہ اوہ نہ صرف اک ایٹمی طاقت ہے بلکہ اوہ امن دی طاقت وی ہیگا اے۔ ایہہ کہندے نیں نا کہ بئی ساڈے کولے ایٹمی پاور ہیگی، اسیں پتا نہیں کی دماغ خراب ہوئے گا تے گولا ٹھوک داں گے اسیں انڈیا ول نوں یا گولا پا دیواں گے اسیں امریکہ یا اسرائیل نوں۔ نہیں، ایداں نہیں ہیگا۔ ہر ملک نوں اپنے تحفظ دا جیہڑا نا مکمل طور تے حق حاصل ہے اور ہر بندہ اپنا تحفظ کردا ہے، لیکن اوہدے واسطے عقل اور چاہیدی ہوندی ہے اور اس عقل نوں استعمال کردے ہوئے پاکستان نے چیز ثابت کیتی ہے کہ پاکستان امن دا داعی ہیگا اور دنیا نوں بہت وڈیاں وڈیاں جنگاں توں بچاؤن دی صلاحیت وی پاکستان رکھدا ہیگا۔ اس خوشخبری دے نال ہی میرے خیال چ تازہ ترین جیہڑی ڈویلپمنٹ ہے، اس امید دے نال کہ اس 2 ہفتے توں بعد وی ایہہ امن جیہڑا ہے اوہ مسلسل قائم رہے گا۔